بڑا سونا کلام ہے. آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت دے بارے لوکی کہندے نے اسی پیغمبر دی عظمت نو نہیں مانتے. اللہ جانتا ہے ہاتھ کھڑے کر کے جدوں میں جملہ مکمل کراں اچھی سبحان اللہ کہنی ہے پتہ لگ جائے جویں اسی پیغمبر نو ماننے ہاں اوویں کوئی بھی نہیں ماندا کہ تو میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرماوے. صحابہ ڈر دے اچھی نہ بولن ماتا بے ادبی ہو جاوے. جے او چاہے سیر چمن دی سارا گلشن سیس نواوے. جے او پاوے ہاتھ کھلا وچ رل جاوے. صفتاں پاک رسول دیاں دا قرآن بیان سناوے. کیڑا اوتھے گن گن دسے جتے گنتی بھی مک جاوے. میں سارا جگ پھر کے ڈٹھا مینوں ایڈا سونا ماگی کدھرے نظر نہ آوے. مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا. جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا. مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا. جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا. جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا. او دے رتبے ڈیر نرالے او نہیں ویندا گورے کالے. او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا. جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا. جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا. یوں غالب تے ہاتھ ید اللہ کیا رتبہ ہے ماشاءاللہ. ملکیڑا لا سکدے ملکیڑا لا سکدے اے ہو جے انمول دا. جیڑا دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا. مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا. جیڑا دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا. قاری صاحب تشریف لیان لگے نے انہاں دی آمد تو پہلے وقت ہے میں شان صحابہ دے بارے دو جملے پیش کرنا چاہنا. جڑے جڑے پیغمبر دی شان نو مانتے نے اچھی کہو سبحان اللہ. صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ. صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ. صدق دا پیسہ جے ذات اپنی تلایا ہوئے ثبوت دے وہ. عقل دا دشمن ہجرت دا دشمن عقل تو اے گل منا نہیں سکدا. ہجرت دا دشمن عقل تو اے گل منا نہیں سکدا. نبی دے نا تو جو گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکدا. اچھی کہو سبحان اللہ. انہاں دتیاں نے جان نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. ساری بندے سنن واسطے تیار بیٹھے نے. اللہ جاندا اچھی اچھی سبحان اللہ جن. انہاں دتیاں نے جان نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا. حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا. اگ اتے لیٹ کے حالی نہیں جے بولیا. اگ اتے لیٹ کے حالی نہیں جے بولیا. ویکھو کیویں ویکھو کیویں ویکھو کیویں حوصلے بلال دتے نے.
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشارے تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے آقا دے اشارے تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے گھر بار بیوی بچے بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ جاندا ہے شان صدیق اکبر دے بارے بڑا کمال دا جملہ ہے خدا دی قسم لوگ میرے پیغمبر دے صحابہ دے بارے بکواس کرن انہاں دی زبان نہیں لڑکھڑاندی انہاں نوں جڑا نہ ڈر نہیں لگدا اج مسجد دے اندر بیٹھ کے صحابہ دے دیوانے میرے پیغمبر دے پروانے میرے پیغمبر دے صحابہ نال محبت کرن والے او صدیق اکبر نال اگر محبت کرنے اگر صدیق اکبر نال پیار کرنے اج انہاں لوگاں نوں دس دے کہ میں پیغمبر دے صحابہ دے بارے جان قربان کرن واسطے تیار ہاں خدا دی قسم جدوں جملہ ختم ہوئے ذرا محبت نال کھڑے ہو کر کے اس جملے دا استقبال کرنے کیوں انہاں لوگاں نوں دسنا کہ میں پیغمبر دے صحابہ دے بارے اپنی زندگی قربان کرن واسطے تیار ہاں جملہ میں پیش کرنا کھڑے ہو کر کے اس جملے دا استقبال کرنا اچھی سبحان اللہ کہنی ہے سفراں دے وچ جنہ موڈیاں تے چایا ہے سفراں دے وچ جنہ موڈیاں تے چایا ہے سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے سب پاویں ڈنگ مار یار نہیں جگایا ہے سب پاویں ڈنگ مار یار نہیں جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے